اوہ جی بندہ اک ساڈے تعلق والا تے ہے بڑا سیانا۔ کئی واری انج ہوندا کہ سیانیاں بیانیاں بندیاں نوں وی بھلیکھا لگ جاندا، کوئی بھل لگ جاندی۔ اوہنے ہر ویلے سوشل میڈیا تے فیس بک تے چڑھیا رہنا کہ اسیں فلانے تے اسیں بدمعاش تے اسیں ایہہ تے اسیں اوہ۔ اوہ اپنی دنیا دے وچ ای پتہ نہیں اپنے آپ نوں کی سمجھدا سی پیا۔ اوہ اساں وی ویکھ ویکھ کے نا اوہدیاں پوسٹاں تے آکھنا وی بڑے لائک ہوئی جاندے نیں، واہ بھئی واہ، بڑی ایہدی پھوں پھاں تے بلے بلے تے ٹور ٹپا اگے پچھے۔ چلو، فیس بک دے اتے اوہنے نا اپنا واہوا وجکا بنایا سی۔ رب دی رضا، اوہدی ماں فوت ہو گئی۔ سانوں وی فیس بک تے ای پتہ لگا کہ اوہدی والدہ the death ہو گئی اے تے ایس ٹائم جنازہ اے۔ چلو، ساڈا تے تعلق آلا سی نا، تے اساں آکھیا وی چلو جنازے تے جانے آں۔ اوہ جنازے تے جاندیاں نا میں اپنے ذہن دے وچ ایہہ سوچدا جاواں کہ اج تے اوتھے بڑی بڑی مطلب اوہ اسامی آئی ہونی اے۔ اج تے پتہ نہیں اورے پیر رکھن نوں تھاں لبھے وی کہ نہ لبھے، جنی کو مخلوق اوہنوں اوہ لائک تے کمنٹ تے ایہہ اوہ تے بلے بلے تے اوہدا اوہ فیس بک دے اتے ویکھی دا ہوندا سی وجکا ٹھا ٹھیا، تے اج تے بڑی مخلوق آئی ہونی اے جنازے دے اتے۔ چلو اپڑ گئے، جنازے the time ہو گیا، جنازے گاہ گئے۔ جھوٹے تے اللہ دی لعنت تے خدا دی قسم اے، گنے چونویں لوک، ایویں ٹاویں ٹاویں، ٹاویں ٹاویں، ورلے ورلے لوک۔ ہن اوہ میں سوچی پے گیا، حیران ہویا بلکہ میں اوہ منظر ویکھ کے نا، تے میں سوچی پے گیا کہ یار جیویں ایہدی سوشل میڈیا دے اتے بلے بلے تے ٹور ٹپا تے لائک بے بہا تے کمنٹ بے بہا تے ایہنوں اپنے آپ نوں پتہ نہیں کی سمجھدا سی کہ میں کی شے واں۔ تے مطلب ایہہ جنازے دے اتے ویکھ کے تے سارا کچا چٹھا کھل نہیں گیا، خلاصہ سامنے آ گیا۔ ایہہ میری گل سنان دا مطلب کسے دی دل آزاری کرنا نہیں۔ نالے میں ایہہ کم جیہدے نال ہویا، اوہدا ناں تے نہیں نا لیا، تہانوں تے نا پتہ میں کیہدا ذکر کیتا۔ میں ایہہ گل اس واسطے سنائی اے کہ سوشل میڈیا دے اتے جیہڑی سلام دعا ہوندی اے، فیس بک دے اتے فرینڈ یا فین فالوئنگ جیہڑی ہوندی اے، اوہ سارے تہاڈے ہمدرد نہیں ہوندے۔ اوہناں نوں اپنے ذہن دے وچ رکھدیاں ہویاں اپنے محلے آلیاں نال، اپنے رشتے داراں نال، اپنے گھر آلیاں نال، اپنے خاندان آلیاں نال تعلق خراب نہ کریا کرو۔ اور انج دی غلطی کدی کریو وی نہ کہ باہر دی فین فالوئنگ ویکھ کے، لائک کمنٹ ویکھ کے تے اپنیاں نوں مطلب میں تے بلے بلے اپنی ٹور ٹپا پیا وہانا کہ میں ہورے کی شے واں۔ یاد رکھیو جے، اگر تہاڈے فین فالوور تہاڈے نال مخلص وی ہون، فیر وی اوہناں دے باوجود وی سب توں پہلاں اگر تہاڈے نال کوئی خدا نخواستہ وادھا گھاٹا ہو جاندا اے تے تہاڈے ہمسائے، تہاڈے چاچے بابے، تہاڈے اپنے خاندان آلے، رشتے دار وغیرہ وغیرہ، پہلاں اوہناں اپڑنا ہوندا اے۔ اک ہور میری گزارش آخر دے اتے ایہہ وے کہ اگر تہاڈے محلے دے وچ یا تہاڈے پنڈ دے وچ کوئی خدا نخواستہ فوتگی ہو جاندی اے، بنیا جو ہویا، اک رب دی ذات نے نظام بنائے آ نا، کوئی فوتگی ہو جاندی اے تے پوسٹ اپلوڈ کر چھڑیا کرو فیس بک دے اتے۔ کچھ وی نہیں ہوندا، ایہدے نال تہاڈا کچھ وی نہیں وگڑدا۔ ایہدے نال اوہ اطلاعی میسج سب تک پہنچ جاندا اے۔ کئی ایسے لوک ہوندے نیں جیہڑے پہنچنا چاہندے ہوندے نیں، لیکن اوہناں نوں اطلاع ای نہیں ملدی، کیونکہ جنہاں دا فوت ہویا ہوندا اے، اوہناں نوں تے اس ٹائم ہوش ای نہیں ہوندی۔ اوہ ہر جگہ فون نہیں کر سکدے۔ کوئی خاص خاص جیاں نوں یا جنہاں دے کول اوہناں دے نمبر ہے نیں، اوہناں نوں اوہ فون کر سکدے نیں۔ لیکن سوشل میڈیا دے اتے جو پوسٹ اپلوڈ ہوندی اے تے فیر پنڈ دے بچے بچے نوں، آل دوالے نوں پتہ چل جاندا اے۔ کیونکہ سوشل میڈیا، انٹرنیٹ کیہڑا کوئی پابند اے کہ ایس پنڈ دا خبر دوجے پنڈ نہیں جانی، اوہ ساری دنیا تے پتہ لگ جاندا اے۔ میں کئیاں تھاواں تے، کئیاں جنازیاں تے، ختماں تے، کئیاں جگہ دے اتے میں سوشل میڈیا دے اتوں ویکھ کے پہنچ جانا۔ سو اگر کوئی ماڑا بندہ وی فوت ہوندا اے تے جیویں تگڑیاں دیاں پوسٹاں اپلوڈ کردے او، انج کوئی ماڑا وی فوت ہوئے تے اوہدا وی سٹیٹس لایا کرو، اوہدی وی پوسٹ لایا کرو، تاکہ اوہدے جنازے دے وچ وی لوک شامل ہو سکن، اوہدی دعائے مغفرت وچ وی لوک شامل ہو سکن۔ اگر تہانوں ایہہ پیغام اچھا لگا ہووے، اگے شیئر لازمی کریو۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔